حضرت مالک بن دینار آپ جس وقت اس غلام دے کول آئے نے غلام نو پھڑی آئے غلام نو پھڑ کے کہنے نے او نوجوانا کیڑا ایسا عمل کیتے اس پاک سرزمین تے آ گیا ہے اج تو لبیک لبیک دیاں صداواں بلند پیا کرنا ہے لیکن اگوں آواز ہوندی ہے لا لبیک جا تو چلا جا تیرا حج بھی کوئی قبول نہیں تیرا طواف بھی کوئی قبول نہیں تیرا حجر اسود کو بوسہ لینا بھی کوئی قابل قبول نہیں حضرات جس وقت مالک بن دینار قریب آئے نے آ کے پوچھیا جوانا اوے کیڑا ایسا عمل کیتا اج اس پاک سرزمین تے آ گیا میں اس پاک روح زمین تے آ گیا میں اج تیری حاضری نہیں پی ہوندی حضرات پھر سنو اس غلام نے ہاتھ بننے کہندا مالک بن دینار رمضان المبارک دا مہینہ ہے میری ماں جس وقت جناب میں اپنے گھر دے اندر شراب دے اندر لت پت ہو کے گیا وا ہن میری ماں آ گئی ہے میں اپنی ماں دی اگی عرض کیتی اماں منو روٹی دی ضرورت ہے اماں جی منو روٹی کھان واسطے دیو ماں بول کے کہندی ہے بیٹا رمضان المبارک دا مہینہ ہے اس رمضان دی قدر کر اے رمضان دے مہینے دی تعظیم کر آؤ پھر سرگودا دے اندر سننے والوں والدین دی کی شان ہے والدین دا کی مقام ہے حضرت مالک بن دینار ان سنتے پینے او نوجوان کہتا ہے حضرت جس وقت میں ماں دے قریب گیا وا میں اپنی ماں دی بارگاہ جا کے کہتی اماں منو روٹی دے دے ماں بول کے کہنے لگی بیٹا اے رمضان دا مہینہ اس رمضان دے مہینے دی تعظیم کر ادا ادب کر ادا احترام کر حضرات جس وقت اتنی گل کی ہے کہندا قبلہ جس وقت ماں نے اتنی گل کی تھی ہن منو غصہ آ گیا ہے معاذ اللہ میں ماں دے منہ تے تھپڑ ماری ہے جس وقت ماں دے منہ تے تھپڑ ماری ہے میری ماں نے منو دعا دیتی وے جا نکل جا وے جا ظالمہ نکل جا حضرات جس وقت اتنی گل سنی حضرت مالک بن دینار نے پھڑی ہے کہندے نے او ظالم اپنے والدین دی نافرمانی کیتی اج اس پاک سرزمین تے آ گیا ہے اونی دیر تک تیری قبولیت نہیں ہو سکتی جا جا کے بڈھے بھائی باپ نو راضی کر لے جا جا کے اپنی ماں نو راضی کر لے انج کر کے ہاتھ بننے عرض کیتی مالک بن دینار میری ماں منو معافی نہیں دیندی میری ماں منو معاف نہیں کردی حضرات جس وقت اتنی گل سنی حضرت مالک بن دینار بولے کہندے نے غلامہ چل میں تیرے نال چلنا وا اے غلامہ چل میں تیرے نال چلنا وا حضرات جس وقت مالک بن دینار چلے چل دیا اس غلام دے کر آگے آگے دستک دیتی اندرو بڈھی مائی بولی کہندی وے آنے والے ہاں تو کون آیا ہے مالک بن دینار دے نال غلام بول کے کہندا ہے اماں میں تیرا بد نصیب بچہ آیا میں تیرا بد نصیب پتر آیا ماں اندرو بول کے کہندی ہے وے بچیا جا واپس چلا جا میں تینوں معاف نہیں کرنا حضرت مالک بن دینار بولے بول کے کہندے نے اماں اجے آپ ہی نہیں آیا نال مالک بن دینار آیا ہے آؤ پھر سرگودا دی سرزمین کے بیٹھے سننے والوں سنو والدین کی شان ہے والدین کی مقام ہے رب کائنات نے والدین کی شان عطا کی دیا نے آؤ پھر میں اج پیغام دین واسطے آیا جے تیرا بڈھا مائی باپ تیرے تے ناراض پھر انہاں نو راضی کر لے بے شک تو چیئرمین بن گیا ہے بے شک تو ایم این اے بن گیا ہے بے شک تو ایم این اے بن گیا ہے جے بڈھا مائی باپ تیرے تے راضی کوئی نہیں حضرات تیرے برباد ہو جاون گے اس زوال آ جاوے گا اج جنوں بھی جو بھی شانہ ملیاں نے جو بھی مقام ملیا ہے اے بڈھے مائی باپ دا صدقہ ملی ہے اے بڈھے مائی باپ دا صدقہ ملی ہے حضرات اج انہاں نو پوچھو جنہاں دے باپ اس سرزمین تو چلے گیا ہے جنہاں دے باپ دا سایہ سر تو اٹھ جو گیا ہے اج انہاں نو پوچھو اس جگ تے جہان دے اندر اے زندگی کتنی مشکل ہو جاندی ہے جدوں باپ دا سایہ سر تے موجود ہوے جدوں ماں دا سایہ سر تے موجود ہوے پھر لگدا ہے سارا جگ
تے جہان ہی اپنا ہے، پھر لگتا سارا جہان ہی اپنا ہے۔ اوے دنیا والے جدو ماں باپ چلے جاون پھر انہاں نوں پوچھو اے تیریاں دیاں بہاراں لٹ جاندیاں جے، اگر بڈھا مائی باپ پیچھے ہووے جناب مسلہ بچھا لیندا ہے، دعا کردا ہے میرے اللہ میرا پتر گھروں نکلی ہے، شالا خیری آوے شالا خیری جاوے۔ اگر باپ دا سایہ سر تے موجود ہووے او بڈھا باپ ہاتھ چک لیندا ہے، کہندا میرے اللہ اے میرا پتر شالا میرے پتر دی خیر ہووے، شالا میرے شہزادے دی خیر ہووے۔ انہاں نوں پوچھو جنہاں دے والدین دا سایہ سر ٹوٹ جاندا جے، جنہاں دے والدین دنیا تو چلے جاون، جنہاں دے والدین دا سایہ سر ٹوٹ جاندے، حضرات جگ ہی سننا لگدا ہے، اے جہان ہی سننا لگدا ہے۔ اوے سرگودا دے اندر بیٹھنے والو میں انہاں اکھیاں نال ویکھیا جنہاں والدین دی خدمت کیتی، جنہاں والدین نال پیار کیتا، جنہاں والدین نال احترام کیتا، حضرات انہاں نوں شاناں مل گئیاں، انہاں نوں مقام مل گئے، انہاں نوں فضیلتاں مل گئیاں۔ حضرات میری گل نہیں اے مصطفیٰ دی گل ہے، میرے سونے نبی دی گل سنو۔ حضور اپنے ماپیاں نال کنج دا پیار کردے نے، حضور اپنے والدین نال کنج دی محبت کردے نے۔ اوے دنیا والے ہو اج سرگودا دے اندر بیٹھ کے سننے والو آؤ پھر سنو والدین دی کی شان، والدین دا کی مقام، رب نے والدین کو کی مقام عطا فرمایا ہے۔ حضرت مالک بن دینار حضرات جس وقت آگے مالک بن دینار کہندے نے اماں اج کلا نہیں آیا، اج میں مالک بن دینار آیا، اللہ دا ولی نال آیا۔ ہن بڈھی مائی دیاں دوڑاں لگ گئیاں، کہندی اے سونے انہاں راواں تو میں صدقے جاواں جنہاں راواں تے تو قدم لا کے آیا ہے۔ اللہ دے ولی حضرت مالک بن دینار کہندے نے اماں تینوں امام زین العابدین دی بیماری دا باعث سی، اماں اینوں معافی دے دے، جے تو اج اینوں معاف نہ کیتا میرے سونے مدینے والے بھی معاف نہیں کرنا، آمنہ دے لال نے بھی معاف نہیں کرنا، آمنہ دے لال دے خدا نے بھی معاف نہیں کرنا۔ اماں تینوں ابو بکر دی صداقت دا واسطہ اینوں معافی دے دے، عمر دی عدالت دا واسطہ اینوں معافی دے دے، عثمان غنی دی سخاوت دا واسطہ اینوں معافی دے دے، حسین دی شہادت دا واسطہ اینوں معافی دے دے۔ حضرات ماواں دے دل نرم تے جناب غلابی ہوندے نے، ماواں دے دل نرم تے حریص ہوندے نے۔ جس وقت دے والدین چلے جاون اوے انہاں دنیا والیاں نوں پوچھو، انہاں لوگاں نوں پوچھو جنہاں دے والدین دا سایہ اے سر جہاں اٹھ جاندا جے۔ جس وقت بڈھی مائی قریب آئی ہے آگے کہندی اے سونیا تسی آ گئے ہو، میں انہوں بڑیاں منتاں سکھ کے لیا، بڑیاں دعاواں کر کے لیا، میں دعا کی تھی میرے اللہ منو پتر عطا کر، اے میرا پتر پیدا ہویا۔ حضرت مالک بن دینار دی بارگاہ گل پیاں سنانیاں نے، کہندیاں نے مالک بن دینار انہوں بڑیاں دعاواں منگ کے لیا، ایڈا ظالم نکلیا، انہیں میرے منہ تے تھپڑ ماریا، میری زندگی دا چین تباہ کر دیتا، میری زندگی دا سکون تباہ کر دیتا، میں دے واسطے کام کر دی رہی، میں دے واسطے دنیا داراں دیاں چرکاں کھاندی رہی۔ حضرات کدی اج بھی اپنے ضمیر نوں جھنجھوڑ کے پوچھو سانو کوئی گل کرے تے کتنی تکلیف ہوندی ہے۔ کدی اس بڈھے مائی باپ ول ویکھیا کرو، کدی اس باپ ول ویکھیا کرو جن دی کمائی تیرے تے لگی۔ اگر تو جناب انجینئر بنیا پیچھے بڈھے مائی باپ نوں ویکھ، اگر ڈاکٹر بنیا پیچھے باپ نوں ویکھ، اگر پروفیسر بنیا پیچھے باپ نوں ویکھ، اگر امام تے خطیب تے مقرر بنیا پیچھے بڈھے مائی باپ نوں ویکھ، اگر ایم پی اے بنیا پیچھے اس باپ نوں ویکھ جنہیں مستریاں دے پیچھے دیہڑیاں کیتیاں، جنہیں گرمی دی شدید دھوپ دے اندر اپنے آپ دا جسم تباہ کر دیتا، اپنے آپ نو تباہ و برباد کر دیتا، لیکن آکھیا دنیا والے میری اولاد نو کوئی گل نہ کرن، انہاں نو سارا سکون بھی دینا ہے، انہاں دی تعلیم بھی اعلیٰ کرنی ہے، اور ساری زندگی انہاں دی گزر چکی ہے۔ اج اسی بڑے ہو چکے ہیں، اج کہنے ہیں بڈھے بھائی باپ نو کی پتہ ہے، اے تے بزرگ ہو چکے نے، اور نانا سرگوتے دے اندر بیٹھنے والو
اوے سنو اے مٹا بھائی باپ جدا سر دی ہوئے پھر جدو مسلح بچھا کے دعا کر دے میرے اللہ میرے پتر دی شالا خیر ہوئے اے خیری جاوے دے خیری آوے اے شالا میرے پتر دی خیر ہوئے آؤ پھر سنو ہن بڑی مائی انج گلاں پہ سنا دیے کہ دیے مالک بنتے نال انہوں بڑیاں دعاواں کر کے لیا انہوں بڑا میں دعاواں منگ کے لیا لیکن ایڈا ظالم نکلیا انہیں منو تکلیفاں دیتیاں انہیں منو تھپڑ مارے میں انہوں معافی نہیں دے سکتی اللہ دے والی مالک بندے نار کہندے نے اماں جے تو انہوں معاف نہ کیتا میرے مصطفیٰ بھی معاف نہیں کرنا مدینے والے دے خدا نے بھی معاف نہیں کرنا اماں انہوں معافی دے دے حضرات جدو اتنی گل کی دیئے کہ دیئے مالک بندے نار ہن تسی چل کے آگئے ہو تاڑے آن دی قدر کرانگی جاؤ میں نو معافی دیتی جاؤ میں نو معاف کیتا اوہ دنیا والے ہو اوہ سنو پھر والے دہن کی شان جے سنو والے دہن کی مقام جے جس وقت ماں دے ہاتھ اٹھے عرض کی دی میرے اللہ میں انہوں معاف کر دیتا ہے تو ہی انہوں معاف کر دے حضرت مالک بن دینار نے جس وقت انہوں معافی لے کے دیتی ہے حضرات لے کے جان لگے کہتے ہیں جوانا ہاں اوہ چل ہن حج واسطے چلیے چل طواف واسطے چلیے اوہ میرے جملے سنو گے میرے جملے سنو گے میرے جملے سنو جے تڑپ جاؤ گے جدو اتنی گل کی تھی جدو مالک بن دینار لے کے چلنے لگے آؤ پھر میں جڑے جملے دینا چاہنا ماں دے ہاتھی اٹھے رب نے کی مقام دیتا ہے ماں نے کی شانہ دیتیاں ماں باپ نے رب نے کی مقام عطا فرمایا ہے ماں دیا جو ہاتھ چکے رب کائنات نے معافی دے دیتی حضرات جس وقت لے کے چلنے لگے مالک بن دینار لے کے جان لگے نے ان کر کے کہنے نے غلامہ چل حج واسطے چلیے چل طواف واسطے چلیے حضرات اپنے گھر دی دہلیز تو قدم باہر رکھی آئے ہن غیب جو آواز آئی مالک بن دینار سنو انہوں ساڈا پیغام دے دیو اساں انہوں معاف کر دیتا ہے ایدے سارے حج بھی قبول کر لے ایدے سارے طواف بھی قبول کر لے ہن انہوں ساڈا پیغام دو انہوں کب اپنے گھر رہ کے اپنی ماں نال پیار کرے اپنے ماں باپ دی خدمت کرے ایتھے رہ کے اپنے ماں نال پیار کرے گا اسی انہوں حج تے عمرے دا ثواب عطا فرما دیوانگے فرمایا مالک بن دینار انہوں کہہ دیو ساڑھا پیغام دے دیو ہن کار رہ کے اپنی ماں دی خدمت کردہ جائے ایتھے رہ کے ماں دی خدمت کرے گا اسی اوتھے نو عمرے دے حج دا ثواب عطا فرما چھڑا کہ ایسی والدین کی شان ہے ایسا والدین دا مقام ہے حضرات جدو انہاں دا سایہ سر تو اٹھ جاندہ ہے جہاں تو چلے جاندے نے پھر انہوں نے پوچھو جنہاں دیاں ڈیریاں دیاں بہاراں لٹ جاندی ہیں پچھے بھوٹا بائی باپ ہوئے ماں ہوئے جس وقت میں صلح بچھا کے دعا کر دیئے رب دمامہ قبول کر کے پتر نشانہ مقام تے رتبے عطا فرما چاہتا ہے میری گل نہیں آؤ آمینہ دلال میں گل سناما حضور مسجد نبوی دے اندر جلوہ کرنے میرے مصطفیٰ کریم امام الانبیاء علیہ السلام دے غلاموں تے گلیاں نا مدینے دیاں گلیاں دے وچ ایک بڑی جی مائی چل دی آ رہی ہے تے لوگاں نو پوچھ دیئے لوگو کہ محمد نے جی ویکھیا صلی اللہ تعالیٰ علیہ وسلم صحابی پریشان ہوئے کہندے نے کیڑی مائی ہے جڑی سونے دا نام لے کے پہ بلاندی ہے اسی سے سونے دا کدی اج تک نام ہی کوئی نہیں لیا جدو بھی بلائی ہے والدہا دے چہرے والا کہہ کے بلائی ہے واللیل دی زلفاں والا کہہ کے بلائی ہے حامیم دے کنڈنا والا کہہ کے بلائی ہے وما ینطق عن الہوا دی زبان والا کہہ کے بلائی ہے کیڑی ایسی مائی ہے جڑی سونے دا نام لے لے کے پہ پار دی ہے ایک صحابی اگے آیا کھڑیا اما جی چلو تانوں میں سونے دی بارگاہ دے وچ لے کے چلا اچھا بولو سبحان اللہ